سچے بول بولنوں کدے نہ جھکیے، بھاویں جائیے جکڑے۔ سچے بول بولنوں کدے نہ جھکیے، بھاویں جائیے جکڑے۔ ڈگدے نوں ویکھ کے کدے نہ ہسیے، بھاویں ہوئیے جھگڑے۔ سکی مسی کھا شریکاں موہرے وسیے، بھاویں آن رگڑے۔ ساتھ ہمیشہ زندگی دے وچ سچ دا ہی دینا چاہیدا، اور فتح سچ دی ہوندی آ۔ جڈے وی معاملات ہو جان، جڈے وی اوکھے ہو جان، جڈی وی تہانوں تکلیف آ جاوے، لیکن فتح ہمیشہ سچ دی ہوندی اے۔ کیونکہ جھوٹ تسی جڈا وی بول لو، اوہ جھوٹ ہی رہندا، اکھ بندے دی نیویں ہو رہندی۔ سچ والے بندے دی اکھ اچی رہندی اور اللہ اوہنوں فتح دیندا۔ فیر کوئی ڈگدا پیا ہووے، کسے دے اتے زوال آ جاوے، اوہنوں دیکھ کے کدے وی ہسی دا نہیں ہوندا، چاہے اوہ تہاڈا دشمن ہی ہووے۔ کیونکہ وقت دا کوئی پتہ نہیں ہوندا، اللہ تعالیٰ وقت تہاڈے تے لے آوے۔ کوئی وی ہووے، چاہے دشمن ہووے، کوئی تہاڈے نال جو وی ہووے، اوہدا اگر اوہنوں مطلب کوئی نقصان آ جاوے، اوہنوں زوال آ جاوے یا کوئی اوہدا کوئی وی معاملہ بن جاوے، اوہنوں دیکھ کے جھاگ نہیں بنائی دی۔ فیر زندگی دے وچ ہمیشہ اپنے خاندان قبیلے دے وچ وسی دا ہوندا۔ رزق تھوڑا ہووے، بہتا ہووے، وچ بہہ کے جیہڑے دکھ ہوندے آ، سکھ ہوندے آ، نال ورجائی دے ہوندے آ، فیر ہی چس آندی آ۔ بندے لوک کہندے آ، "لو جی، میرے رشتے دار آ، گندے آ، فلانا ڈھمکانا۔" رشتے نبھان واسطے بنے ہوندے آ اور ایہہ نبھانے چاہیدے۔ ایہہ نہیں کہنا چاہیدا، "لو جی، میرے فلانے رشتے دار نے میرے تے آہ کر دتا، آہ کر دتا۔" ایہہ گھٹیا پن ہوندا۔ رشتے ہمیشہ جو وی ہووے، رشتے جیہڑے رشتے ہی ہوندے آ اور نبھان واسطے ہوندے آ، نبھانے چاہیدے۔